مقصد احسان فرما الہی ہر تے جائز مقصد حل الہی تے ساڈے اس ٹی وی نو رنگ تے بخت لاوے آمین ماشاءاللہ عظمت ٹی وی نو یا اللہ پاک کامیابی نصیب عطا الہی نیازی ہم تجاوز و معاہدہ قبول تمام الہی آمین ہر کام دے رحمت عطا فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ و آلہ و صحبہ اجمعین ایسا ہن اندر پندن سوا رکھنا رہا حاضری آؤ لیا آؤ